بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ۔ اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے قرآن اے ذکر سا تواڈے وا نازل فرمایا، ایدیاں وضاحتاں ایدے تے عمل کرم دے طریقے لوگانو تساں سمجھانے نے۔ معزز سمعین حضرات، مولانا مبشر رشید صاحب حافظہ اللہ تعالی اور مولانا مزمل رشید اور دوسرے انہاں دے بھائی اللہ سب دی محبت قبول فرمائے، انہاں دے والد گرامی جو ایک علمی گھرانہ ہے، اللہ انہاں دیاں خدمات قبول فرمائے۔ اے ویسے بہت انہاں اچھا کیتا ہے، تمام خطبائے اعظام نو الگ الگ عنوان دیتے اور عنوان میں بے مقصد نہیں با مقصد۔ ایک جگہ جلسہ سی، کھانا انہاں علماء دا رکھیا سی دور، ایک خطیب دی تقریر دوسرا نہیں سی سن سکتا، اتفاق ہویا چار خطیب آئے، چواں نہیں حضرت شعیب علیہ السلام دا واقعہ بیان کیتا۔ پنجویں دی واری آئی، ایک بابا جی کھڑے ہوئے کہنے کہ جے تے کرنا ہی شعیب نبی دا واقعہ تو میں چلنا۔ اس طرح بھی ہو جاندہ ہے، خطبہ پھر مضمون دی نہ دئیے تو پھر دل کرو ایک ہی سارے پہ بیان کرن۔ تو انہوں نے بڑی اچھی تقسیم کی تھی کہ جلسے دا کوئی مقصد پورا ہوئے، کسی خطیب دے کولوں کوئی چیز مسئلہ ہاتھ آئے، کسی کولوں کوئی ہاتھ آئے، اللہ قبول فرما لوے۔ میرے ذمہ عنوان تسی اشتہار تے پڑھے ہے کہ ساڑھے نزدیک سنت دا مقام۔ لو بھی میں عرض کر لگا، سب تو پہلا اے یاد رکھو، جڑی لوگاں نے تفریق تقسیم بنائی ہے کہ جڑی نبی پاک دی زبان چو گل نکلے او ہندی ہے حدیث، تے جو نبی پاک کام کرن او ہندی ہے سنت۔ اے لوگاں نے تقسیم بنائی ہے، شریعت دی تقسیم نہیں۔ تو انہوں گل دی سمجھ آئی ہے میں کی کیا؟ اے گل تسی سن لئیے، یاد کر لو، میں پھر دہرا دینا۔ جتھے جتھے موقع ملے تسی یہ بات لوگاں دے ذہن نشین کرنی کہ لوگ کہندے نے جو نبی پاک کام کیتا ہے نبی پاک نے انہوں سنت کہندے نے، جو آپ فرمایا ہے او حدیث۔ یہ تقسیم لوگاں نے کیتی ہے، شریعت نے نہیں۔ شریعت دے نزدیک، صحابہ دے نزدیک سنت اور حدیث ایکو چیز دا نام ہے، او کی ہے نبی پاک دی تعلیم۔ پاہمیں او قولی ہوئے، پاہمیں او فعلی ہوئے۔ سپیکر دی آواز دیں گے جب کہ دیوار نو وائی کے ٹکران رہی ہے، ادھر دا ختم کرو ہاں چیز، ساؤنڈ والے پائی لگ گئی نے اور ساؤنڈ والے ستے نے کہ جاگ دے نے، یہ آواز نہیں کہ دیوار نو ٹکرا کے وجن رہی۔ یہ سادہ سپیکر میری تقریبی کر دیو سادہ، جو میں عام مسجداں دا سپیکر ہوندہ ہے، تو اڈی مہربانیاں ساؤنڈ سن بات چلا لیا جائے۔ حضرات تو بات تیرا توجہ تو کو ککھ نہیں بنیا، تو سا انہاں کی تک آواز گول کر چھٹی، اڈی ٹکران دی انہوں ختم کرو۔ توجہ فرمایا جے، صحابہ کرام دے نزدیک سنت حدیث ایکو چیز۔ میں دو مثالہ دے کے گل لگے کرا۔ حج دیاں نے 3 قسمہ،
حج افراد، حج قران اور حج تمتع۔ حج افراد بھی کلا حج کرن جانا کر کے آنا، حج قران حج عمرے دی کٹھی نیت کرنا، حج کر کے احرام کھولنا نہیں، بلکہ اسی احرام پہلے عمرہ کر لے ہے، اسی احرام حج کرنا ہے، حج قران۔ اور حج تمتع حج عمرے دی نیت لے کے جانا، عمرہ کر کے احرام کھول دیتا ہے، آزاد ہو گئے ہو، حلال ہو گئے ہو۔ ہن بعد وچ 8 ذوالحجہ نو حج دا احرام بننا، اے وے حج تمتع۔ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حج قران کیتا، لیکن میرے پیغمبر نے حج تمتع نو پسند کیتا۔ فرمایا لوگو اگر میں قربانی دے جانور نال لے کے نہ آندا تے میں بھی حج تمتع کردا، یعنی میرے پیغمبر دا عمل کیے حج قران، میرے پیغمبر دا عمل کیے حج قران، لیکن میرے پیغمبر دا قول حج تمتع۔ صحیح بخاری وچ آندا ہے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، انہاں نے اپنے دور حکومت دے اندر، دور خلافت دے اندر حضرت عثمان نے سوچیا کہ لوگی حج بیت اللہ نو جاندے نے، عمرہ کردے نے، حج کردے نے، سال سال واپس نہیں جاندے، کیوں نہ ہووے کہ میں لوکاں نو کہوں کہ کلا حج کر کے آؤ، عمرہ واری واری جاؤ تاکہ بیت اللہ دیاں رونقاں آباد رہن۔ توجہ فرماندے نہ آجے حضرت عثمان کہندے نے کوئی بندہ حج تمتع نہ کرے، حج افراد کرو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے کہندے نے اسی تے کسے بندے دے کہن تے نبی دی سنت نو چھوڑاں گے نہیں۔ ہن حضرت علی نے نبی پاک دے قول نو سنت کیا ہے، تو انہوں گل دی سمجھ آئی ہے؟ نہیں، ادھیا نو آئی ادھیا نہیں آئی، تا نہیں بولے۔ جڑا میں سوال کردہ جمع تاڑی مہربانی بول دے جایا جے میں نو پتہ ہے ماشاءاللہ تسی شاہ دے بیٹھے ہو تے نیکیاں دے ٹھیر بھی تے تواڈے لگن رہے نے نا۔ میں جے لیٹ آیا تے میری انہی نیکیاں بھی کٹ نے، پر مالکہ تو بڑا مہربانے میں نو بھی انہاں دے برابر دے دئی، آتے میں گیان ہاں۔ حضرات توجہ فرمایا جے، حضرات ان میں بات عرض کر رہا کہ اللہ پاک دے سونے پیغمبر والسلام دے قول نو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے سنت کہہ دیتا ہے۔ آئیے کو روایت پیش کر دے ماں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا پائی عبد الرحمن نو اللہ پاک نے حرص نہ دیتی بیٹیاں بیٹے دیاں، انہاں دے خاندان دے وچوں کسے بی بی نے کہہ دیتا اگر اللہ پاک نے حضرت عبد الرحمن نو بیٹا دیتا اسیو دے حقیقے تے اون سبا کرانگے۔ جس ویلے اللہ پاک دی رحمت ہوئی بیٹا ہویا، کسے نے اماں جی عائشہ صدیقہ نو آکے کیا ہے اماں جان جی تس تہاڈی فلانی بی بی نے کیا سی اسی بچے دے حقیقے تے اون سبا کرانگیاں۔ ہن اماں جی دا بیان سنیا جے فرماندیاں نے معاذ معاذ اللہ، اللہ سانو اس کام تو بچائے، اسیو کرانگے جو اللہ دے پیغمبر نے فرمایا ہے۔ بچے والوں دو شانتاں تے بچی والوں ایک شان، شانت عربی زبان دے اندر پیڑ تے بکری نو کہندے نے، اسی تے بچے والوں دو پیڑیاں بکریاں یعنی بکری بکرا نر مادہ ہوئے، پیڑ دی کوئی بھی قسم ہوئے نر مادہ، اے تو دو جانور کرانگے، دو جانور ذرا بات تے توجہ فرما دے ڈایا دے تے نال فرما دیاں نے کہ میری اس خاندان دی بی بی دی گل افضل نہیں بلکہ بالی سنت افضل، نبی دی سنت افضل ہے۔ اور نبی پاک دے قول نو اماں جی نے سنت کیا، یہ مطلب ہے صحابہ دے نزدیک سنت حدیث ایکو چیز دا نام ہے۔ اے جڑی میں بار بار دہرا کے تانوں گل یاد کرا رہا نا، یہ پیچھے بہت بڑا راز ہے۔ سرگو دے مولوی نے نا بڑا تاثر دیتا ہے لوگوں،
ویکھو جی اے نے آل حدیث، اسی آل سنت۔ حدیث ضعیف بھی ہو جاندی ہے، حدیث منسوخ بھی ہو جاندی ہے، سنت نہ ضعیف ہوندی ہے نہ منسوخ ہوندی ہے۔ ایہو جیاں طویلاں کر کے لوگاں نو گمراہ کر رہے ہیں۔ اسی تانوں دس رہے ہاں حدیث تے سنت اکو چیز ہے۔ نبی علیہ السلام آپ دا قول ہوئے، آپ دا فعل ہوئے، یا آپ دے سامنے کوئی مسلمان کام کرے آپ روکن نہ، انہوں تقریری سنت تقریری حدیث کہندے نے۔ سب تو پہلا میں تو انہوں دسیا ہے سنت اور حدیث اکو چیز ہے، نبی دی تعلیم دا نام ہے۔ ہن دسو اینی گل یاد ہوگی سارے انہوں؟ بولو تے صحیح، پھر بولو، نکرا نکرا نے بیٹھے ہوئے بھی بولو۔ ہن میں گل لگا کرنا ذرا توجہ فرمایا جائے۔ بڑے بڑے جوان جوان ویکھ لو پیچھے بیٹھے نے، تا میرے بزرگ ویکھ لو اللہ سلامتی رکھے نہ تے نیڑے ہو کے بیٹھے نے۔ بڑیاں بڑیاں جواناں ڈر لگن ڈیا خطیب دے نیڑے بہن تو، اور نیڑے آ جاؤ میرے، کچھ نیڑے آ جاؤ، تہاڈیاں آوازاں تے میرے تک آ جان۔ آڑے برامدے برامدے بیٹھے ہو نا، آ جاؤ جڑے جوان جوان بزرگاں نو بہن دیو جتھے انہاں دا دل کردا ہے، انہاں دا ایک احترام ہے۔ جوان آ جاؤ جوان میرے نیڑے۔ حضرات ذرا بات توجہ فرماندے نہ آجے، پہلا میں بات عرض کر دیتی ہے سنت حدیث ایکو چیز صحابہ دے نزدیک۔ اور میں دساں کہ سنت دا مقام ساڈے نزدیک ہی ہے، ساڈے نزدیک ہے کہ سنت تو بغیر قرآن دی سمجھ آ سکدی؟ سارے بولو، میری تقریر تو بولنا پینا ہے کیونکہ میں تو انہوں کچھ گلاں یاد کرانیاں نے، یاد۔ اللہ اکبر۔ عرض کر دیتا ہے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت تو بغیر قرآن پاک دی سمجھ نہیں آئے گی۔ قرآن پاک ساڈی رہنما کتاب ہے، اے تو بغیر اسی گمراہ ہو جاواں گے۔ ہدایت ملنی ہے تے اسے کتاب چوں ملنی ہے، لیکن قرآن دی سمجھ سانو نبی پاک دی سنت تو بغیر نہیں۔ دیکھو کنی بڑی اہمیت ہے، کنا بڑا مقام ہے، انی اہمیت ہے کہ حدیث تو بغیر سانو دین مل سکدا، سنت تو بغیر دین مل سکدا نہیں۔ یہ دی مثالہ میں توڑے سامنے دو پیش کر لگا ہاں۔ ایک مثال میں پیش کر لگا ہاں سورۃ الانعام ایت نمبر 82 ہے، جس ویلے اے ایت اللہ پاک دے قرآن میں نازل ہو جاندی ہے۔ کیڑی ایت ذرا توجہ کر دے ڈالے، فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ فرمایا او لوگ جڑے ایمان لے آئے نے، وَلَمْ يَلْبِسُوا إِيمَانَهُمْ بِظُلْمٍ، انہوں نے اپنے ایمان دے نال ظلم نو ملایا نہیں۔ أُولَئِكَ لَهُمُ الْأَمْنُ، انہاں لوکاں دے واسطے امان ہے، وَهُمْ مُهْتَدُونَ۔ ایک ہوئے ہدایت یافتہ نے توجہ فرماندے نہ آجے۔ او اندر بہن والے جوانو ویکھیا جے شیطان دا دان لگ گیا نا تن، میں قرآن پڑھن رہا تہاڈیاں اپنیاں نہیں مک، آ جاؤ پتر باہر آ جاؤ، سیانے بچے بنو، شاباش ایتھے آؤ، تشریف لیاؤ باہر، جڑے اندر نوجوان ہو آ جاؤ باہر، آ جاؤ آ جاؤ۔ ہن دیکھو نا میں قرآن پڑھ رہا حدیث پڑھ رہا، تسی رات جاگن بھی رہے ہو تے جے اپنیاں کھپاں مار دے رہے قرآن و سنت بیان ہوتا رہا، کی فائدہ تہاڈے رات جاگن دا؟ آجو ذرا سنو گل، جے کو گل ذہن چ بہ جے ممکن ہے اللہ اوہی بیڑا پار کرن دا ذریعہ بنا دے، اس واسطے آؤ توجہ دیو۔ حضرات عرض کر دیتا کہ رب العالمین فرما دینے جدوں اے ایت نازل ہو جاندی ہے، اور صحابہ اکرام بڑے پریشان ہو جاندے نے، کیونکہ اے لفظ آیا بے ظلمن، اے جڑیاں دو زیرہ تھلے آئیاں نے نا، عربی گرامر میں دو زبر دو زیر دو پیشنو کہندے نے تنوین، تے تنوین جدوں کسے لفظ تے آوے نا او دا معنی تنکیر دا ہوندا ہے، او اسم نکرہ، عام طور تے نکرہ پہ عام کوئی چیز،
اچھا ایک تے دا معنی اے وے، دوسرا تنکیر دا معنی کسے ویلے آزم دے معنی چ بھی ہوندا ہے وڈا، تنوین دا معنی تنکیر بھی ہے اور تعظیم بھی ہے، وڈا ہونا۔ صحابہ اکرام نے، صحابہ اکرام دی زبان عربی ہے، قرآن پاک بھی عربی ہے۔ اور قرآن پاک اتر آیا لیکن صحابہ اکرام نے سوچیا کہ ظلم دا معنی کسے نہ تھوڑی باقی زیادتی کرنی ہے، تھوڑی باقی زیادتی تے کسے نہ کسے تو ہو جاندی ہے۔ جدوں ظلم ساڈے ایمان دے نال مل گیا پھر ساڈے واسطے تے امن نہیں، ساڈے واسطے جنت نہیں، ساڈے واسطے ہدایت نہیں، کتھے جاواں گے؟ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آ کے صحابہ نے سوال کر دیتا ہے، میرے پیغمبر فرماندے نے نہیں نہیں، فرمایا تساں جناب لقمان دا قول نہیں پڑھیا، انہاں نے کہہ دیتا سی یا بنیا لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ حضرت لقمان نے اپنے بیٹے نو نصیحت کر دیا کہہ دیتا سی اے میرے بیٹا اللہ نہ شرک نہ کری، کیونکہ شرک سب تو بڑا ظلم ہے۔ اور قرآن بھی عربی ہے، صحابہ دی زبان بھی عربی ہے، لیکن قرآن پاک دی صحابہ نو بھی سمجھ نہیں آئی جب تک نبی دی سنت حدیث سنی نہیں۔ ساڈے نزدیک سنت دا مقام، حدیث تے سنت تو بغیر قرآن دی سمجھ نہیں آ سکتی۔ تے میں اپنے انہاں بھراواں نوں عرض کراں گا جڑے میرے بھائی قرآن پاک دی کوئی آیت پڑھ دے نے، اس آیت دی تفسیر حدیث وچوں پڑھن دی بجائے نبی پاک دی حدیث نو بائی پاس کر کے لنگے ولا کے لنگے، حالانکہ قرآن تو بات پڑھنی حدیث ہے لیکن حدیث نو ولا کے لنگے کتھے گئے؟ امامہ دے کول۔ میرے امام صاحب نے دا ترجمہ آ کیتا ہے، پیران دے کول میرے پیر صاحب نے دا معنی آ کیتا ہے۔ جدوں پیران امامہ دے معنی چاہو گے، ایک دا پیر اے معنی کرے گا، دوجے دا دوجا، فرقے بنن گے، اختلاف پائے گا۔ تے جدو سارے قرآن پڑھ کے او دا معنی نبی دی حدیث جو لو گے پھر اختلاف نہیں پوے گا، لوگی جمع ہون گے۔ ساڈی دعوت ہے کہ فرقے نہ بنو، جماعت بنو، جمع ہو۔ حضرات ان باترہ توجہ فرما دے رہا جے، اللہ پاک نے سنے پیغمبر علیہ السلام نے فرما دیتا، ان صحابہ نے ادامانہ تنکیر دا لے آئے، یہ صحابہ نے کہہ دیتا چھوٹے تو چھوٹا ظلم، لیکن میرے پیغمبر نے فرمایا نہیں نہیں، ادامانہ وڈا بھی ہوتا ہے، ان الشرک لظلم عظیم۔ فرمایا شرک جڑا سب تو بڑا ظلم ہے، جن نے شرک کیتا ہے انہیں ظلم کیتا ہے، کلمہ بھی پڑھیا تے شرک بھی کیتا، برباد ہو جائے گا، تباہ ہو جائے گا۔ اور ثابت کی ہویا ہے قرآن بھی عربی، صحابہ دی زبان بھی عربی ہے، جب تک نبی دی حدیث سنی نہیں قرآن دی سمجھ نہیں آئی۔ آئیے ایک اور مقام میں توڑے سامنے پیش کر دے ماں، اللہ پاک دا قرآن آیا سورہ بقرہ دیا ساری دے کھانے دے بارے، فرمایا کلو وشربو حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود۔ فرمایا ساری دا کھانا کھاؤ تے پیو، کنی دیر تک کھاندے رہو جب تک سیاہ تے سفید تاکہ دا فرق واضح نہ ہو جائے۔ سیاہ کالا سفید چٹا، جب تک سیاہ سفید تاگے دا فرق واضح نہ ہوئے اتنی دیر کھاندے رہو۔
صحابہ اکرام نے اس عید دے نازل ہون تو بعد صحابہ اکرام نے اپنے پیراں دے نال ڈوریاں سے بیلے نے سفید تے سیاہ اپنے پیراں دے نال بن لے نے کئیاں نے اپنے تکیے دے تھلے رکھ لے نے ہن انہاں چونکہ ادوں بجلی دا دور نہیں چراغاں دی روشنی دیویاں دی روشنی معمولی نہیں صحابہ اکرام کھانا کھاندے جاندے نے دھاگیاں نو دیکھدے جاندے نے سفید سیاہ دا واضح فرق ویکھدے جاندے نے نہیں ہو رہا جدوں فرق واضح ہویا تے چٹا دن چڑھ آیا ہے اللہ پاک دے سونے پیغمبر دی خدمت دے اندر آئے نے سونے پیغمبر دی سانو تے مسئلے دی سمجھ نہیں آئی میرے پیغمبر فرماندے نے اے میرے پیارے صحابہ سنو فرمایا سنو میرے صحابہ انہاں سفید تے سیاہ دھاگیاں تو مراد ہے ڈوریاں تے سیبے نہیں بلکہ نہ تو مراد کیے فرمایا سیاہ تانگے تو مراد رات دی تاریکی سفید تانگے تو مراد فجر دی سفیدی میرے پیغمبر فرماندے نے جس ویلے تسی ویکھو کہ مشرق والی سائیڈ دے اسمان دے کنارے تے چوڑائی اندر ایک روشنی پھیلے او ہوے سفید دھاگا ادھروں نا سیاہی ختم ہوندی جائے گی سفیدی کنارے تے ایک سفیدی ہوندی اوپر اٹھ دی ہے وہ صبح کاذب ہے وہ صبح صادق نہیں جڑی کنارے تے چڑائی پر پھیلے گی روشنی اللہ پاک دے سونے پیغمبر فرماندے نے اوے سفید دھاگا ہن میں دسنا کی چاہنا وا ذرا بات تے توجہ فرماندے نہ جے قرآن پاک ساڈی رہنما کتاب ہے اینو سمجھنا ساڈے تے فرض ہے ایدے تے غور کرنا ساڈے تے فرض ہے افلا یتدبرون القرآن ام علی قلوبہم اقفالها فرمایا اے لوگیاں اللہ پاک دے قرآن تے کیوں نہیں غور پہ کر دے کیا انہاں دے دلاں تے تالے لگ گئے نے ہن دسنا کی چاہنا مطلب بات تے توجہ فرماندے نہ آجے غور کر دے نہ آجے میں عرض کر رہا قرآن پاک ساڈی رہنما کتاب ہے اس کتاب نو اساں پڑھنا ہے اے دے تو رہنمائی لینی ہے ہن قرآن پاک دی سمجھ آ ہی نہیں سکدی جب تک نبی دی حدیث تے سنت نو لواں گے نہیں صحابہ دی زبان عربی ہے قرآن پاک بھی عربی میں نازل ہویا انہاں دی مادری زبان عربی ہوم دے باوجود بھی قرآن پاک دے مفہوم معنی دی سمجھ نہیں آئی جب تک پیغمبر دی حدیث سنی سنائی نہیں آج ساڈے نزدیک سنت دا مقام کہ سنت تو بغیر قرآن دی سمجھ آ سکتی حدیث تو بغیر قرآن دی سمجھ آ سکتی قرآن آپ تساں ایک لفظ سنے ہونا ہے معرفت فلانے دا کلام جڑی معرفتی کلام ہے فلانے دی کلام معرفتی کلام ہے جھوٹ بول دینے جڑے کہندے جڑا کہندا فلانے بابے دی معرفتی کلام غلط تو بابا ہے مخلوق واسطے حکم ہے قولوا قولا سدیدا مبہم گلا نہ کرو جڑی گل کرنی ہے واضح کرو صاف کرو ہاں معرفتی کلام ہے میرے رب دی اور اس معرفت نو جانن والے صرف اللہ دے نبی نے کیونکہ نبی اللہ دی وحی نہ بولدا ہے حضراتوں نے معرفت صحابہ اکرام دی زبان عربی ہے قرآن بھی عربی ہے لیکن اللہ پاک دی معرفتی گل آ گئی ہے معرفتی گل آئی ہے کہ اللہ پاک نے کہہ دیتا ہے سفید تے سیاہ تانگے دے فرق واضح ہون تک کھاؤ تے پیو صحابہ نو عام تانگے سمجھ وچ آندے نے میرے پیغمبر نے اللہ دی وحی نہ سمجھایا تانگیاں تو مراد ہے سابے تے ڈوریاں نہیں بلکہ رات دی تاریخ
بھی کیتے فجر دی صبح دیے حضرات اے میں عرض کر دیتا تواڈے سامنے اینو کہندے نے سنت دا مقام اینو کہندے نے اللہ دی معرفت اور اس معرفت نو جانن والے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اسے واسطے پھر میں لکھی آئے اللہ پاک دی توفیق دے نال اسے عنوان تے میں چند باتاں لکھیاں نے قرآن دی تفسیر سونے نبی دی زبان حدیث تو بغیر سمجھ آمدانی قرآن دی تفسیر سونے نبی دی زبان حدیث تو بغیر نہیں سمجھ آمدہ قرآن مبہم حکم کئی قرآن وچ آئے نے حدیث نے او کھول کھول سمجھ آئے نے مبہم حکم کئی قرآن وچ آئے نے حدیث نے او کھول کھول سمجھ آئے نے حدیث تو بغیر نہیں سلامت ایمان حدیث تو بغیر نہیں سلامت ایمان قرآن دی تفسیر سونے نبی دی زبان سونا بولے جدو مولا بولامدا سونا بولے جدو مولا بولامدا مرضی نال کوئی حکم نہیں سنامدا سونا بولے جدو مولا بولامدا مرضی نال کوئی حکم نہیں سنامدا وہی تو بغیر نہ کوئی مسئلہ سنا قرآن دی تفسیر سونے نبی دی زبان وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى حضرات توجہ فرماندے آجے بات توجہ فرماندے آجے عرض کر دیتا ہے سونے محبوب پیغمبر اسلام اللہ دی وحی تو بغیر اپنی مرضی نہ دین وے کو بات نہیں کر دے ہن عرض کر رہے ہیں چھڈ کے حدیث سر قرآن نو جے منیا ہن بڑے بڑے فتنے اٹھن دے نے حدیث دے خلاف انکار حدیث دے بڑے بڑے فتنے کئی رنگاں دے اندر کوئی کہندا جناب اساں حدیث نہیں مننی کیونکہ حدیث تے 250 سال بعد لکھی گئی اے بہت بڑا جھوٹ ہے بہت بڑا جھوٹ اللہ دے رسول دے زمانے میں حدیث لکھی اکتب یا عبداللہ لکھ میرے نہ ہونٹاں چو جو نکلدا ہے حق نکلدا ہے حضرت ابو ہریرہ دا صحیفانہ دے شگرد حمام بن منبہ نے لکھیا عبداللہ بن عمر بن عاص لکھ دے اور بھی صحابہ لکھ دے حدیث نبی دے زمانے چ لکھی گئی پھر کئی صحابہ زبانی یاد کر دے انہاں تو انہاں دے شگرداں لکھی انہاں تو انہاں دے شگرداں لکھی پھر محدثین جڑا اپنے کھا دیندے نے تو کھا جی امام بخاری ویکھ لو کدوں ہوئے نے انہاں حدیث دی کتاب لکھی امام مالک کدوں ہوئے نے حدیث دی کتاب لکھی امام مسلم کدوں ہوئے نے حدیث دی کتاب لکھی 200-250 سال بعد لکھی گئی انہوں نے لکھی نہیں انہوں نے جمع کی تھی یہ تو پھر قرآن میں بعد چ لکھا گیا کسے صحابی کو دیاں 4 سورتاں کسے کو مکمل قرآن کسے کو 10 سورتاں حضرت ابو بکر نے اپنے دور خلافت اندر جمع کیتا جنہ جنہ قرآن یاد ہے دسو لکھیا گیا 4-5-6 صحابہ کی ڈیوٹی لائی تو انہوں قرآن یاد ہے لکھو جمع کیتا پھر تسی کہو گے قرآن بھی بات لکھیا گیا اتنا بڑا شریعت تے عملہ کر دے ہو ظالمو کوئی کہندا جی اسی تے صرف کو حدیث بننا گے جدی اصل قرآن چو دے جدی اصل قرآن چ نہیں وہ اسی نہیں مننا گے کھوتا حرام ہے کہ حلال ہے بولو گھریلو گدا کھچر حلال ہے کہ حرام ہے یہ اصل میں قرآن چو بخاؤ کتھے بھی یہ اصل بھی یہ وضاحت بھی حدیث اندر جیڑا کبھے نا میں حدیثوں مننا گا جدی اصل قرآن چو رکھا کھاک ہوتا تب جتیاں پہ لوگا بڑھا کوئی کسی طریقے نہ حدیث کا انکار کر رہا کو کسی نہ حضرات میں عرض کر دیتا کہ حدیث تو بغیر سونے پیغمبر دی حدیث تے سنت تو بغیر قرآن پاک دی سمجھ آ سکتی
سارے بولو نہیں۔ اللہ تیرا شکر ہے، اللہ تیرا شکر ہے جڑیاں ڈیوٹیاں صحابہ تابعین تبع تابعین محدثین نبھاندے گئے حدیث دی حفاظت دیاں، آج جو ڈیوٹیاں لائیاں نہیں تے آل الحدیث دیاں لائیاں نہیں۔ حضرات اور بادرہ توجہ فرماندے آجے عرض کر رہا چھڑ کے حدیث قرآن نو جے منیا ایمان نہیں رہنا عقل دیا انیا۔ قرآن وانگو نادر کیتی حدیث رحمان، قرآن دی تفسیر سونے نبی دی زبان، حدیث تو بغیر مینو قرآن سمجھا، واقعہ معراج پورا قرآن چو دیکھا، طریقہ نماز نالے طریقہ اذان، قرآن دی تفسیر سونے نبی دی زبان، وجودہ طریقہ سارا قرآن وچو بتامنا، وجودہ طریقہ سارا قرآن چو بتامنا، کلی کرنا نک ویچ پانی چڑھاونا، نہیں ہونا مکمل وضو بنا حدیث بیان، قرآن دی تفسیر سونے نبی دی زبان، حرام چیزاں والو تینو قرآن ٹھاکیا، مردار تے خون تے حرام آکھیا، حدیث تو بغیر کلیجی مچھی ہو گئی حرام، حدیث تو بغیر کلیجی مچھی ہو گئی حرام، قرآن دی تفسیر سونے نبی دی زبان، مننے گا حدیث تے کمال ہوئے گا، کلیجی مچھی تیلی تا حلال ہوئے گی، مننے گا حدیث تے کمال ہوئے گی، کلیجی مچھی تیلی تا حلال ہوئے گی، قرآن دی تفسیر سونے نبی دی زبان۔ حضرات میں عرض کر رہا ہوں اللہ پاک نے قرآن پاک اندر کہہ دیتے ہیں توڑے تے مردار حرام ہے، فرمایا حرمت علیکم المیتۃ والدم، توڑے تے مردار حرام، توڑے تے بہندا ہویا خون حرام، اور اللہ پاک نے قرآن پاک دے اندر خون حرام کر دیتا ہے، فرمایا خون حرام ہے۔ حضرات اور مجھ حلال جانور ذبح کیتا ہے، بکری نو ذبح کیتا ہے، دبا ذبح کیتا ہے حلال جانور ہے، لیکن جنا خون وچوں نکلیا فرمایا حرام ہے۔ اور باترا توجہ فرما دے رہا ہے خون حرام ہے، حلال جانور اگر کسی وجہ تو ذبح تو بغیر مر گیا تے حرام ہے۔ مردار بکرا حلال ہے، ذبح نہیں کیتا، اپنی آئی نہ مر گیا ہے، سٹ لگ کے مر گیا ہے، پھاں لے کے مر گیا ہے حلال سی، پر ہن مرم دی وجہ تو حرام، مردار حرام۔ ہن قرآن نے کیا مردار حرام، تے مچھی جڑی کھاندے ہو انہوں کدو تکبیر پھیڑی جے ذبح کیتا ہے بسم اللہ واللہ اکبر، پھیری جے تکبیر، تے مردہ سارے کھاندے نے کہ نہیں؟ کھاندے نے، مردہ ہی کھاندے ہو۔ حضرات کلیجی تے تلی کیے اے بھی جمع خون ہے، اے بھی کھاندے ہو، اے بھی کھاندے ہو، حالانکہ اللہ پاک نے قرآن نے خون حرام کر دیتا ہے۔ اور دسنا کی چاہنا وا قرآن پاک دے اندر مردار حرام ہے، خون حرام ہے، لیکن میرے پیغمبر فرما دے نے احلت لنا میتتان ودمان، میرے پیغمبر فرما دے نے ساڑھے واسطے اللہ پاک نے دو خون حلال کر دیتے نے، دو مردار حلال کر دیتے نے۔ اور باترہ توجہ کر دے ڈایا دے مکڑی مردار حلال ہے، اس نے ٹڈی دل مکڑی ٹڈی دل مکڑی یہ بھی مردہ حلال ہے، اور اسی طرح مچھی بھی مردہ حلال ہے، تلی بھی حلال ہے، کلیجی بھی حلال ہے، حالانکہ تلی تے کلیجی خون ہے۔ حضرات ان توجہ کرے آجے، توجہ کرے آجے، اے دی اصل قرآن اندر نہیں، اے دی اصل بھی حدیث اندر ہے، اے دی تفصیل بھی حدیث اندر ہے۔ حدیث تے سنت ایکو چیز ہے، پتہ چلے کہ سنت حدیث تو بغیر دین پورا ہو سکتا۔ یار تو انہوں کو سمجھ بھی آ رہی ہے کہ نہیں آ رہی؟ اللہ پلا کرے میں یہ تن گلہ سمجھانا ان سے نشین کرو،
اپنے رشتہ داران دے اپنے دوست احباب دے جتھے موقع ملے نا بات چھڑ وہ نام ہی چھڑے بانے نال آپ ہی چھیڑ لیا کرو آپ ہی چھیڑ لیا کرو ہولی ہولی کیا کرو واہ اللہ تیرے نبی سونے کنی شان والے یا اللہ تیرے نبی دی حدیث تے سنت تو بغیر دین پورا ہوندا ہی نہیں تے یا اللہ انہاں دا بیڑا انہاں لوکاں دا بیڑا غرق ہو جائے جڑے لوکاں نو حدیث تے سنت تو پیچھے ہٹاندے نے اگوں ہر کئیاں نے کہنا کیڑا ہٹاندا پیچھے تے پھر اگوں گل چھیڑ دیا جے موقع لب جانا تانوں حضرات ان باترا توجہ فرماندے نہ آجے توجہ اچھا میں آج منظر 222 کو حالے وچ عجیب ویکھیا ہے اندر جلسہ تے بعد وچ دنگل میں جدوں آیا تے میں مولا نو کیا میں کہا بندے لڑن ہے نہیں لڑن نہیں کشتی کرن رہے میں کیا واہ پئی واہ آ پنڈ عجیب ویکھیا ہے اندر جلسہ تے بعد دنگل حضرات اور باترا توجہ فرماندے نہ جے سنت دی اہمیت دی بات کر رہے ہیں اللہ پاک نے سونے پیغمبر دی سنت دا مقام ساڈے نزدیک کیے کہ سنت تو بغیر حدیث تو بغیر دین مکمل بولو بولو مکمل ایک قدر اونچی کہہ دے ہو مکمل نہیں ماشاءاللہ ماشاءاللہ حضرات ان میں عرض کر رہے ہیں سنت دا مقام ساڑے نزدیک کیے اہل حدیث دے نزدیک کیے تے ان مدرت اپنا بھی تعارف کرا دیا ساڑا مذہبی نام ہے مسلمان سماکم المسلمین چونکہ مسلمان ساڑے عرف اندر بولیا جاتا ہے اس واسطے میں بول چھڑے ہیں ساڑا مذہبی نام کیے سارے نہیں بولے ساڑا مذہبی نام کیے ساڑا مسلک میں دس لگا مسلک اہل حدیث نہیں ساڑا مسلک اہل الحدیث نہیں اہل الحدیث ساڑی تحریک ہے ساڑی تحریک دا نام ہے اہل الحدیث مسلک ساڑا کی ہے وہ میں گرد کرنا حضرات یہ تو صرف بھولے لوگ انہاں وچ گل مشہور ہو گئی مسلک ساڈا اہل حدیث ہے ساڈا اہل حدیث ہے اور تاں ہی تے پھر تانوں مسلمین والے پھڑ لیندے نا کہ فرقے بنانے تے قرآن نے منع کیتا قرآن نے آکھیا تہاڈا نام مسلمان ہے تسی آندے ہو ساڈا نام اہل حدیث ہے پھر تانوں اوتھے جواب کوئی نہیں ہوندا تے تسی گل ہی کھری رکھو انہاں دا منہ بھج جاوے تسی آکھو ساڈا مذہبی نام بولو سارے بولو مسلمان اور ساڑی تحریک دا نام ہے اہل حدیث کدوں تحریک چلیے اللہ پاک دی سونے پیغمبر دے صحابہ تو تحریک چلیے صحابہ دا ایمان سی کہ حدیث تو بغیر قرآن پاک دی سمجھ نہیں آ سکتی ہے حدیث نو سنبھالنا ضروری ہے صحابہ اکرام نبی پاک دے کلو کسے صحابی نے 10 حدیثاں سنیاں کسے بھی سنیاں کسے 100 سنی حتیٰ کہ سارے صحابہ نے ساریاں حدیثاں نہیں سنیاں بعد دی اندر صحابہ ایک دوجے تو سن دے رہی دے ایک دوسرے تو حضرت عمر دی نہیں تساں گل سنی حضرت عمر تے انہاں دا گوانڈی واری واری ایک دن اونے نبی پاک کو رہنے تے دوجے نے روزی کمانی ہے پھر دوسرے دن حضرت عمر نے رہنے دوجے ساتھی نے روزی کمانی ہے تے رہنے تاکہ نبی پاک دیاں جڑیاں حدیثاں تو یاد کرے مینوں سنائی تے جدن میری واری آ گئی میں سنا گا تینوں سناواں گا توجہ ہے اگل بڑی اہم ہے ہن ذرا توجہ میرے ول کریا جے ماشاءاللہ حضرات بات توجہ فرما مولانا محمد اسماعیل عتیق صاحب تشریف لے آئے نے ماشاءاللہ اہلا و سہلا مرحبا تکبیر اللہ اکبر مسلک حق اہل حدیث للکار شہین قاری محمد اسماعیل عتیق صاحب شیر ببر قاری محمد اسماعیل عتیق صاحب خطیب پاکستان حضرت مولانا نواز چیمہ صاحب ہاں جی ذرا توجہ فرمایا جے توجہ ایک گل دی ویسے میں خوشی ہوئی ہے مولانا مزمر رشید صاحب ایک گل دی میں خوشی ہوئی ہے کئیاں جلسے او نہیں ویندے نعرے مارن والے جنہاں نوں اپنی آواز پہنچان دا شوق او نہیں ویندے حدیث پڑھی جا رہی ہے او نہیں ویندے قرآن پڑھیا جا رہا ہے ذرا خطیب آیا مارے نعرے دے چھال ماری باہر ہن اگلے خطیب نوں ڈیکو لیکن ایتھے آ میں ویکھیا اللہ دا شکر ہے ایتھے آ ویکھیا ہے کہ خطیب صاحب آئے نے مقرر بیان کرنے والے خطیب نے موقع دیتا ہے پھر انہاں نعرہ مارے چلو آتے ہے نا گل
لیکن آ جڑا ویکھنا ہی نہیں کہ قرآن پڑھے جا رہے حدیث پڑھی دے نعرے تے نعرہ دے نعرے تے نعرہ حضرات احترام کریا کرو قرآن و سنت دا ہن بات را توجہ فرما دے نہ آرے عرض کر دیتا کہ ساڑی تحریک آل حدیث صحابہ نے حدیثاں ایک دوجے تو سنیاں کٹھیاں کیتیاں پھر تابعین نے تبع تابعین نے محدثین نے بڑے بڑے سفر کر کے حدیثاں جمع کیتیاں نے حدیثاں جس ویلے جمع کیتیاں کیوں کیتیاں انہاں دا موقف ایسی انہاں دا موقف ایسی ایک حدیث بھی اگر کتے چھپی رہ گئی مت دین دا مسئلہ او کتے ادھورا ہی نہ رہ جائے انہاں تحریک چلائی کہ جتھے جتھے صحابہ تابعین تبع تابعین نے محدثین لمبے لمبے سفر کر کے گئے صحراواں حتیٰ کہ کئی محدثین رستے دے اندر ہی پیاس تے بھوک دی وجہ تو فوت ہو گئے ایسی مثالیں بھی موجود ہیں حدیثاں جمع کیتیاں جدو جمع کر لیاں کتابی شکل پھر انہوں نے آکھیا ہن جمع ہو گئیاں نے ہن انہوں پھیلاؤ پوری دنیا تے حضرات پھر محدثین نے بڑیاں قربانیاں دے کے انہاں دے شاگرداں نے انہاں تو کتاباں دیاں نقلاں کیتیاں نے پھر اپنے اپنے علاقے دے پھیلائیاں نے تاکہ لوکاں نوں سمجھ آوے قرآن پاک سمجھن دے واسطے حدیث پڑھن گے سنن گے تے قرآن دی سمجھ آ جائے گی قرآن پاک دی سمجھ آ جائے گی ہن بات را توجہ فرما دے جایا جے میرے واسطے رکا لکھن دے تو میرے 10 منٹ رہندے جے حضرات رب بات توجہ فرما دے دایا دے توجہ ایسی ساڑی تحریک حدیث نو پھیلان دی حضرات جڑی حدیث پہلا صحابہ اکرام نے تحریک چلائی اس حدیث نو کٹھیاں کیتا جائے تابعین نے تحریک چلائی حدیث نو کٹھیاں کیتا جائے جنہوں کٹھی ہو گئی پھر محدثین نے تحریک چلائی انہوں پھیلایا جائے حدیثاں سنائیاں جان سنتا سنائیاں جان کیونکہ سنت حدیث تو بغیر قرآن دی سمجھ نہیں جیڑا حدیث دا انکار کرے او دا منہ ٹھپیا جائے او دا منہ بند کیتا جائے انہاں فتنیاں دا دروازہ بند کیتا جائے اے جڑی تحریک میرے نبی دے صحابہ چلائی تابعین نے چلائی تبع تابعین نے چلائی محدثین نے چلائی اللہ تیرا شکر ہے اللہ تیرا احسان ہے آج جو تحریک اگر چلا رہے ہیں اہل حدیث چلا رہے ہیں دوسرے لوگ حدیثاں نو دبا رہے ہیں حدیثاں دا انکار کر رہے ہیں نبی دیاں سنتاں دے خلاف مناظرے کر رہے ہیں مجادلے کر دینے کتاباں لکھ دینے تحریراں کر دینے اہل حدیث مناظرے کر دینے نبی دی سنت تے حدیث نو اجاگر کرنے واسطے ساڑی تحریک دا نام اہل الحدیث ہون ساڑا مسلک مسلک لفظ مسلک یہ دا معنی رستہ رستہ اللہ پاک فرما دینے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا اللہ پاک فرما دینے جڑے بندے نے اللہ پاک دے رسول دی مخالفت کی دی فرمایا مومنہ دا رستہ چھڑ کے رستہ چھڑ کے رستہ چھڑ کے مسلک دا مانا رستہ سبیل دا مانا رستہ صراط دا مانا رستہ جنہیں مومنہ دا مسلک چھڑ کے اور مسلک دیچ گیا فرمایا سی ٹور تے انہوں در دے مانگے لیکن سٹا کے دو جگ دے اندر اور مسلک دا مانا رستہ صحابہ اکرام دا مسلک کسی قرآن و سننا تابعین دا مسلک تابعین دا مسلک کسی قرآن و سننا تبع تابعین دا مسلک کسی قرآن و سننا محدثین دا مسلک کسی قرآن و سننا اللہ تیرا شکر ہے اے تحریک والے صحابہ نے تابعین نے تبع تابعین نے محدثین نے جنہ جڑے تحریک دے جڑے بھی اس تحریک اندر شامل ہوئے انہاں دا مسلک
مسلک قرآن و سننا اللہ اتو گواہ ہو جا آج دے دور دی اندر تحریک اہل حدیث دے ہر بچے دا ہر جوان دا ہر بوڑھے دا ہر بی بی دا مسلک قرآن و سننا ساڈا مسلک کی ہے اہل حدیث کیڑے رستے تے چل دے نے قرآن و سننا ہن جاؤ پوری دنیا دے لے آؤ پھر کے میں سب دے مسلک دا انکار کرنا میرے تے فتویٰ لاؤ تے جے کسی دی ہمت ہے میرے مسلک دا انکار کرے کہ میں اہل حدیث تے مسلک قرآن و سننا نو نہیں ماندا اپنا ایمان بچا کے رکھائے ساڈا مسلک کی ہے تینا بندے نوں تک سمجھ آئی رہے ساڈا مسلک کی ہے ساڈی تحریک دا کی نام ہے اہل حدیث ساڈا مذہبی نام کی ہے مسلمان حضرات ان میرے دوستاں تے ویرا تو پامے جڑے بھی فرقے دائیں تینوں ساڈا مسلک مننا نہ پوے گا اگر ساڈا مسلک نہیں منے گا تے تیرا دنیا تے ناکام آخرت دے اندر ناکام ایمان تیرا ضائع ہو جائے گا ساڈا مسلک ہے قرآن و سننا قرآن و سنت تے عمل کر ایتھے مسلک تے آئے گا پھر نجات ہوے گی ہن میں عرض کراں کہ اہل حدیث اللہ تیرا شکر تے تیرا احسان ہے ساڈے نزدیک نبی دی سنت تے حدیث دی اہمیت ہے وے مقام ہے وے ساڈے نزدیک مقام ہے وے کہ سنت تو بغیر حدیث سنت تو بغیر قرآن دی سمجھ نہیں آنی حدیث تے سنت تو بغیر قرآن دی سمجھ نہیں آنی حدیث تے سنت تو بغیر توجہ کرے جے دین ہاتھ نہیں آنا اور نبی دیاں سنتاں نو زندہ رکھنے اسی رکھنے سنو سنو میری بات رب بھانگے دوہر میں کر رہے ہیں سنو توجہ نہ سنو اگر اہل حدیث دنیا تو ختم ہو گئے لوگوں میں دعوے نہ کہنا قیامت آئے گی قیامت آ جائے گی میں دعویٰ کیتا جے میں دعویٰ کیتا جے اہل حدیث اگر دنیا تو ختم ہو گئے قیامت آئے گی تسی کہو گے اتنا بڑا دعویٰ میں دلال دینا نبی دیاں سنتاں نو زندہ رکھن والے صرف اہل الحدیث جدوں اے مک گئے نبی دیاں سنتاں فوت ہو گئیاں جدوں سنت تے حدیث مک گئی دین رہنا ہی نہیں جدوں دین نہ رہا تے رب نو پھر نہ بندیاں دی بھی لوڑ قیامت آ جانی اہل الحدیث دی قدر کریا کرو انہاں دے بارے بغض نہ رکھو قدر کرو انہاں نبی دیاں سنتاں نو تھامے ہیں میں دو چار لفظاں دے اندر نہ میں سنتاں دسنا مثال دے طور تے حضرات دھوری اذان کہنا اللہ پاک دے سونے پیغمبر دی سنت سن نبی داؤد پڑھ کے ویکھو حضرت ابو مہدورانو سونے پیغمبر نے دھوری اذان سکھائی انہاں نے بیت اللہ دے اندر پڑھیا کر دے سن اور دھوری اذان میرے پیغمبر دی سنت ہے اے سنت نو زندہ کنے رکھے ہیں آواز نہیں آئی اے سنت نو زندہ رکھن والے کون نے اہل حدیث تو علاوہ دوسریاں مسجدہ دے اندر میں چیک کراؤ میں وکھاؤ کتھے دوری اذان ہے کسے مسجد دے اندر نہیں کسے مسلک دے اندر نہیں اور دوری اذان نبی دی سنت ہے انہوں زندہ رکھے ہیں اہل حدیث نے رکھے ہیں سنگل تکبیر کہنی جدو سنگل اذان ہے سنگل اقامت ہے سنگل اقامت نبی دی سنت ہے انہوں زندہ رکھے ہیں اہل حدیث نے رکھے ہیں لے آؤ میں دسو اہل حدیث تو علاوہ کیڑی مسجد اندر سنگل تکبیر ہے نہیں ملے گی رات دی اذان فرمایا جدو بلال اذان کہے تن پلیکھا نہ پوے بلال اذان کہندا ہے جڑے ستے نے جاگ پین جڑے جاگ دے نے عبادت چھوڑ کے ساری دا بندوبست کرن بلال دی اذان فجر دی نہیں فجر دی اذان عبداللہ بن ام مکتوم کہندے بلال رات دی اذان کہندے مقصد کی چھتیاں نو جگانا بلال دی اذان حضرات حضرت بلال دی اذان رات دی اذان اینو تجد دی اذان کہہ لے اینو ساری دی کہہ لے اینو رات دی کہہ لے نام جڑا تو رکھنا تیری مرضی ہے رکھ لے اذان تے ثابت ہوئی ہے اذان تے ثابت ہوئی ہے حضرات اذان نو اگر زندہ رکھے ہیں اہل حدیث نے رکھے ہیں
کئی آدھے نہیں ہے تے رمضان چاہیے، حالانکہ کتے بھی رمضان دی تخصیص دے لفظ نہیں۔ جدو ساری دا ٹائم آئے گا بلال دی اذان آئے گی، نبی پاک سوموار جمعرات دا روزہ رکھ دے، صحابہ رکھ دے، رمضان تو علاوہ بھی ساری ہوندی اذان ہوندی، لیکن میں کہنا چلو رمضان ہی ویکھ لو۔ رمضان دی اندر دوسرے مسلکاں والے رات نو اٹھن گے، ساری دے ٹائم اٹھن گے، حضرات صلاتاں پڑھن گے، نعتاں پڑھن گے، اعلان کرن گے، لیکن نبی دی سنت اذان نصیب، اس سنت نو زندہ رکھیا اہل حدیث نے رکھیا۔ رفع دین اندر رکوع نبی دی سنت، دوجے مناظرے کرن دے سنت نو مٹان واسطے زندہ رکھیا اہل حدیث نے رکھیا۔ ہاتھ سینے تے بنن والی سنت نبی پاک علیہ السلام دی سنت، ابو داؤد حضرت علی دا ہی عمل ویکھ لو، سینے تے ہاتھ سنت زندہ رکھیا اہل حدیث نے رکھیا۔ آمین اچھی آواز نہ امام دے پیچھے کہنا، میرے پیغمبر دی سنت، سنت نو زندہ رکھیا تے کنے؟ یہ تو میں چند مثالہ دیتیاں نے، اگر میں مثالہ دین لگ پاں دل کے رات ہی لنگ جائے۔ انہیاں سنتاں نے جنہاں نو صرف اہل حدیث نے زندہ رکھیا ہے، کیونکہ مولانا مظفر رشید صاحب نے میرا مضمون رکھیا سی ہمارے نزدیک سنت کا مقام، اسی سنت دے مقام نو سمجھنے ہیں، تائیں تے لوکاں دیاں چڑکاں لے کے، تانے برداشت کر کے، لڑائیاں لے کے تے نبی دیاں سنتاں نو زندہ رکھے ہے۔ اللہ تو انو سلامت رکھے، نبی دی سنت حدیث نو قائم رکھن والے ہو، اللہ تو انو قائم دائم رکھے۔ اللہ الرحمن آخری دم تک ساڑھے تو خدمت دین دی کروا لے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بینک میں ملازمت کرنا کیسا ہے وضاحت فرما دے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے، سود لین والا، دین والا، لکھن والا، او دی گواہی دین والا، فرمایا چواں دے بارے اللہ دے رسول نے لعنت پائی، انہاں تے اللہ دی لعنت ہوئے۔ ان جڑا وچ مینجر بیٹھا ہے، کیونکہ بینک جڑا نا بینک ادا سسٹم ہی سودی ہے، ایک کوئی حل ہے۔ گورنمنٹ، علماء کرام، بالخصوص علماء حق، درباری مولوی نہیں جنہ سب کو فتویٰ نہ دے حق دے رہے ہیں، علماء حق جڑے آزاد ذہن نے، دین تے چلن والے، انہوں کٹھا کرن، انشاءاللہ علماء سسٹم دین گے جڑا سود تو پاک ہوئے گا اللہ دے فضل و کرم دے نال۔ اس واسطے جڑا ہون تک سسٹم ہے بینکاں دا، تو انہوں پتہ ہے میرا اقتصادیات تے میں جمعے بھی پڑھائے، بیانات بھی اکثر میرے رہندے نے، میں ذرا دلچسپی رکھنا، میں یہ نہیں کہندا کہ میں ایم بی کیتا ہے یا میں دا کچھ سپیشلسٹ ہاں، لیکن جڑی بندہ توجہ جدت دے دے ادھری معلومات اللہ پاک ضرور بندے نو دیندا ہے۔ میں کافی حد تک یہ سرچ کیتی ہے کہ بینک دا سسٹم سودی ہے، یہ اندر جڑا نوکری کردا ہے وہ سود دا شریک ہے، سود دے اندر اللہ دے رسول نے فرماتا نا سارے برابر دے مجرم۔ اور نعت پیش کرنے کے لیے آپ کے سامنے تشریف فرما ہے محترم جناب بھائی محمد رفیق صاحب۔ لکھاں تے کروڑا لکھاں تے کروڑا آسان مولا تیرے نے نبی جو عطایا نہیں آسان دے نال دا۔ لکھاں تے کروڑا آسان مولا تیرے نے، اے نبی جو عطایا نہیں آسان دے نال دا۔ میں ان چیز بندہ آقا شان تیری اچھی ہے، میں ان چیز بندہ شان تیری اچھی ہے، شان کی بیان کرایا منا دلال دا۔ وکھو وکھو امتان نبی تو عطائے نے، چھاڑ
ساڈے حصے نبی آیا شان بے مثال دا ساڈے حصے نبی آیا شان بے مثال دا دل آقا دے پیار کولوں رجدا ہی نہیں دل آقا دے پیار کولوں رجدا ہی نہیں سونا ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں سونا ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں میرے آقا دی زبان میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن ہور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں ہور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں کیا آپ خدا کیا آپ خدا جبریل تجا جا کے نبی نو لیا فلک سجدہ ہی نہیں جا کے نبی نو لیا فلک سجدہ ہی نہیں آقا چڑھے نے براق پہنچے فلکاں تے آپ اگوں پیندیے آواز کوئی ڈکدا ہی نہیں سونا ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں اے صدیق سچا یار اے صدیق سچا یار ریا ہر ویلے نال میرے آقا نو صدیق کلا چھڑدا ہی نہیں میرے آقا نو صدیق کلا چھڑدا ہی نہیں تتیرے تے اتے کلمہ توحید پڑھیا تتیرے تے اتے کلمہ توحید پڑھیا میرے آقا دا بلال کلمہ چھڑدا ہی نہیں میرے آقا دا بلال کلمہ چھڑدا ہی نہیں اے صدیق سچا یار اے صدیق سچا یار ریا غار وچ بھی نال ڈنگ مارے کالا ناگ اڈی چکدا ہی نہیں ڈنگ مارے کالا ناگ اڈی چکدا ہی نہیں دل آقا دے پیار کولوں رجدا ہی نہیں جے کرنا ہی دیدار مدینے والے دا جے کرنا ہی دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا تیرے حج نمازاں روزے کس کم نے تیرے حج نمازاں روزے کس کم نے یہ دل چ نہیں پیار مدینے والے دا یہ دل چ نہیں پیار مدینے والے دا تو بن جاتا بیدار مدینے والے دا یہ کرنا ہی دیدار مدینے والے دا اونا دا پھر گر جی نہیں لگدا
جی نہیں لگدا ٹکیا جنہ گھر بار مدینے والے دا ٹکیا جنہ گھر بار مدینے والے دا تو بن جاتا بیدار مدینے والے دا جے کرنا ہی دیدار مدینے والے دا